اللہ دے رسول دی نظر کہ دو جڑے انہاں دی کمبختی آ جانی، یہ جڑے نہ دنیا واسطے اسلام تے آوڑے انہاں دوہاں دے پیش پہ جانا، وہ دوویں اسلام دے بیچارے مددگار انہاں دی خیر نہیں ہونی۔ انہاں چ ایک انصار دا آپ نے فرمایا کہ مدینے والے بدقسمت ہونے ہیں، انہاں نہ بہت ظلم ہونا ہے۔ یہ اللہ دے رسول علیہ السلام نے پیشگی کیا، یہ بارے چالانیاں دسیا۔ اے امام بخاری رحمۃ اللہ نے اپنی صحیح کئی جگہ اس حدیث نو لیا، یعنی اللہ دے رسول علیہ السلام نے واضح بیان فرماتا کہ میرے بعد انصار دی خیر نہیں، جنہ انہاں تعاون کیتا نا، مکہ بے ایمان سی، میرا ساتھ نہیں سی دیندا، اے میری برادری میری دشمن سی، اے مینوں لایا، اے ہن انہاں دے پت ہو گئے مسلمان، دل چ ہو گئے مدینہ جڑا دی خیر کوئی نہیں ہونی۔ لوگوں نے ویکھ لیا، اور بعد تسی پڑھو کہ 3 دن امام حسین دی شہادت تو بعد جڑا یزیدی لشکر مدینے آیا، 3 دن جنہ صحابہ اور تابعین قتل ہوئے تھے، جنہیں گھر لٹے، اور جو کچھ مدینہ منورہ دی اٹھنا اٹھ بجائی دنیا کمب دی کہ یار کربلا کچھ بھی نہیں سی، ہر راج کی رہے ایسے ایسے صحابی رسول اللہ دی اولاد مار دیتے کیا کرے۔ حضور نے اسے فرمایا کہ دین دی خدمت دا تانوں حاصلہ ملنا، تانوں نا بعد چ نال انہاں لئی حضور دعاواں کر دے گا، اللہم ارحم الانصار وابناء الانصار وابناء ابناء الانصار۔ حضور نے تو انہاں دے احسان دا پتہ سی، تے کوئی بھی نہیں سی مینوں چلدا ہے غریب لیا ہے۔ آپ نے آکھیا انصار تے انصار دی اولاد تے انہاں دی اولاد دی اولاد تے رحمت۔ تیناں پشتہ لئی حضور نے دعا منگی، مگر نال دس دیتا بے نتیجہ برا ہے۔ یہ لوگ کلمہ پڑھ گئے مگر بیٹے تو انہاں دے جنہاں دے وڈے مارے، جنگ بدر دے مقتولین لے لو، میں انہاں سارے جا کے کڈو کتاباں کہ جنہاں کافراں دا نام بنام ذکر ہے مارے گئے سی، انہاں تو 24 دا قاتل علی ہے کہ نہیں؟ علی غریب دی تلوار جڑی سی وہ دے واسطے مصیبت بن گئی کہ تو انہاں دے نانے مارے یا تے انہاں دے بھرا مارے۔ آ گئے امیر معاویہ دا بھرا حنظلہ قتل ہویا سی، نانا عتبہ علی دی تلوار نہ قتل ہویا سی، عقبہ بن معیط جنہیں حضور تے وہ جڑی پائی سی وہ ہتھوں مریا سی، وہ دا پتر گورنر بن گیا بعد حضرت عثمان دے زمانے ولید۔ علی دی شامت آنی سی کہ نہیں سی آنی؟ 24 جڑے بدر دے ہیں نا کافر 17 چو علی نے مارے۔ علی غریب دی مصیبت آ گئی مدینے والوں دی۔ اللہ دے رسول علیہ السلام نے واضح اے بخاری شریف کئی جگہ گل ہے، مڈ اتھوں شروع کر لئی یزید حسین تو گل ہی کوئی نہیں، صرف پردہ پچھو لو کہ دین دی بربادی کداں شروع ہوئی اور رسول کیویں کمدا گیا کہ میرے بعد کی نتیجہ نکلا۔ اے باب ہے اس سے بارے کہ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا خرج یومن فصلی علی احد صلاۃ المیت، بہت جگہ حدیث آئی، میں اتنے کتاب المناقب چ پڑھ دیا 3596 نمبر بخاری شریف۔ حضرت عقبہ بن عامر آندے جدو رسول اللہ نو اللہ کی طرفوں اطلاع ملی بھی تسی دنیا چھڑ جانا، اسے پھر حضور احد چ گئے، شہید 70 دفن فصلی علی احد صلاۃ المیت۔ آپ نے انہیں درد نہ اتنے پھر انہیں دعا بخشی دی منگی جیویں میت دے جنازے تے بندہ رو رو کے کرتا، بہت دعا پتہ سی آخری پھیرا۔ ثم انصرف الی المنبر، پھر آ گئے ممبر تے چڑھے، فقال انی فرطکم، آکھیا مسلمانوں میں تہاڈے تو اگے اگے جا رہا، میرا وقت آ گیا، میں چلیا ہوں، وانا شہید ہونا لگا، میرے سامنے جو کچھ تسی کردے سی میں اس کی گواہی دوں گا، میرے سامنے نہیں چل وَإِنِّي وَاللَّهِ لَانظُرُ إِلَىٰ حَوْضِ الْآن، اور میں اپنے اس ممبر تے کھڑا اس وقت ہی اپنا حوض کوثر ویکھ رہا، پردے اٹھاتے رب نے حوض ویکھ رہا میں، وَإِنِّي قَدْ أُوتِيتُ خَزَائِنَ مَفَاتِحِ الْأَرْضِ، تے زمین دے خزانے بھی جڑے ان دی کنجیاں رب نے میرے حوالے کرتیاں، بہت ملک مسلمانوں نے فتح کرنے، مگر ہونا کی ہے وَإِنِّي وَاللَّهِ مَا أَخَافُ بَعْدِي أَن تُشْرِكُوا، مینوں اس گل دا ڈر نہیں کہ تسی میرے بعد مشرک ہو جاؤ گے، تو میں بے فکر ہاں بھی بت نہیں بننے نہ تسی کافر ہونا، مگر ایک گل سن لو ہو جانی ہے وَلَٰكِنْ أَخَافُ أَن تَنَافَسُوا فِيهَا، تسی میرے بعد دنیا دے لالچ ایک دوسرے تے ٹوٹ پینا، لڑائیاں تے جنگاں تے خون تے خرابے، دنیا دا جڑا نا ہرس یہ غالب آ بالکل اللہ دے رسول نے اسے واضح کرتا کہ کافر نہیں ہوں تسی مڑ کے ہونا مگر دنیا دا لالچ۔ حضرت عثمان دے زمانے تلوار ہی چلا بعد چون اج تک چل دی ہے، حضور نے اس وقت کہتا شرک دا ڈر نہیں مگر دنیا دا لالچ، بالکل